دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، اسی ساتھ نصیب نبی کا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ بیٹیاں دی قدر کرتا ہے، بیٹیاں دے احترام کرتا ہے۔ دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، اسی ساتھ نصیب نبی کا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا، وہ تے آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، پالیاں بیٹیاں تے کیتی شادی ہے، انہوں حق تھی ملی آزادی ہے، کیتی بدر منیر مناتی ہے، کہ حق دا پیغام سنا گیا۔ وہ بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا۔ رات بڑے پیار دی گل کرنا چاہنا، بیٹی بہن تے بیوی ماں لوگو ہوندی اپنی اپنی تھان لوگو، جنت دی ہوندی ہے چھان لوگو، جنت دی ہوندی ہے چھان لوگو، اے رتبہ نبی عطا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، اسی ساتھ نصیب نبی دا۔ حدیث پاک دا ترجمہ ہے، نبی پاک فرماندے پھر دو بیٹیاں پالدا ہے، قیامت والے دن جنت دے اندر میرے نال ہوئے گا۔ اس دا ترجمہ ہے، دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، اسی ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ میرے پیغمبر دی آمد تو قبل اندھیرے سن، ظلمی ظلم سن، اور بچیاں روندیاں تے قرلاندیاں نو قبراں وچ پوریا جاندا سی، انہاں بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا۔ میرے پیغمبر دنیا